قاتل الكفر ناطق العقل قاتل الجبر ناطق القبر بالبحر. سنو سویرے میں اٹھے اتھے مکان تو اتھے ہی شگت رہن دے ایسے ایسا حکومت دے چھوہ شگہ میں کو دیتا ہے میں ہی کہہ رہی اچانک جدی تھا تک سنو سویرے گلیاں دے ویچ ڈھیگ لگے پہ ٹکر دے سالن دے پروٹ میں شیخ سلیمان کو لو پوچھے آج اے خدا پوچھ سی نہیں نہ دے کو لو اے جو رولا کھتے ہیں آن اتھا جو ہاں صحیح تھو پینتے کھاوا لے پاکستانی دی عادت ہے جڑی گڈی او کنڈم کر کے سٹے سن او ایتھے آ کے 3 لاکھ دی بنا کے تے پاکستانی گیا تے حلال خور میرے خیال ہے اللہ دی مخلوق چے ہی کوئی نہ اچھا اکھے لگا اما سنے تے ابراہیم شیخ تو تے عالم ہے تو ابراہیم علیہ السلام نو نہیں سنیا مطلب میں تے اس لے کوئی نہ مکو ما کون تو شہید ان ہاد الوقت اکی اما سمیت اللہ اللہ نو نہیں سنیا جو اللہ فرمایا ابراہیم علیہ السلام کیا ورزوک ہم اللہ انہاں نو ٹکڑ نہ دا کھٹا جن لے اللہ دپا ہے کہ دی دعا نو چاہ دیتا ہے اتا ہی سٹے نیا جو اللہ دھائے میں تو کو ہیک ڈنگ دی دے ہی روٹی دو جھے ڈنگ نہیں کھاوار دے دا دے سا تا تازی دے سا اللہ دی حکمت ہے جتنے تلاجیں چ رکھن پکا کے ادھر بدبو پیدا ہوئی دیئے صبح دی شام دے کام نہیں آسکتا